مینوں اج دے دن دی عزت دی قسم پنڈی والےو رسول دی دھی دا حال نقصان نہیں ہویا تے ام البنین دی دھی اجڑ گئی ہے. وہ میں صدقے جاواں یار میری مجلس وچ کوئی ایسا بندہ بیٹھا ہے جڑا لاہور بی بی پاک دے سلام تے جاندا ہوے جڑا ہاتھ کھڑا کرے جڑا لاہور علی آقا زادی دا سلام کردا ہے جڑا تھوڑا یار اگلے جملے تے سینے تے ہاتھ میں دیکھنا چاہنا اے جنے بلند ہو گئے کربلا دیاں ماواں ساریاں حالے وسدیاں تے نو ماں آکھن والا کوئی نہیں رہا. بڑا امیر بندہ جڑی ہائے نہیں نکلی میں سکے جاواں آ جدوں میں علی دی اس رلی ہوئی گھی دا نقصان گناواں ایک جملہ میں آکھوں میرا نہیں میرے مرشد کا جملہ ہے. 1.5 سال پہلے میں پڑھیا کہ ہم ملک کے ذاکر پتہ نہیں کندہ نام لے کے پڑھتے پہن تے پڑھن شبیر کا ذکر ہے. مینوں میرے مرشد آکھا یہ بات سن اس چیز کا گواہ ہے. مرشد کو میں پوچھا کہ یہ بی بی پاک ایتھے ہندوستان وچ کیوں آئے بھی یہ پیکیاں دیاں چاکیاں بڑیاں ایک گندی بہن شام وچ 12 میل مربع دے مالک عراق دے وچ نے گھرا بین الحرمین دے وچ بھی ایڈی جگہ ہے بھی یہ دی قبر بڑھ جاندی اے ہندوستان کیوں آئیے. میرے مرشد کروا کیا فقیر دا جملہ ہے تے فقیر دا دربار ہے اور ایک فقیر بندے دے مرید ہے جڑا بانی ہے مجلس ہے اور الحمدللہ میرے سامنے فقراء چہرے بیٹھے انہاں وچ میں اپنے مرشد دا جملہ پڑھوں. میرے مرشد دے جملے دا صدقہ مالک میرے مرشد دا سایہ سر تے قائم رکھے بادشاہاں نوں شفا دے. مرشد فرماون لگے بھئی اس واسطے عباس دی بہن ہندوستان آئی اینو پتہ ہا بھئی 9 لاکھ وچ میرے ویر نو مارن والا ہندو کوئی نہیں. کو بیٹھے بندہ یار جنہوں میں سنا وا لاہور علی دی غربت اسے وزن کیتا ہے میں کی آکھیا جی صدقے جاواں بہناں نو نصیب ہو اس بی بی نو پتہ بھی میرے ویراں نو مارن والا ہندو کوئی نہیں. آج میں دا نقصان گناواں اے جدوں وطن تو ٹری نہ 6 پتر نال 2 دھیاں نال سیر دفتر جناب مسلم نال سب تو قیمتی ماں کا برقع نال 5 مہینے تے 13 دن دے بعد 5 مہینے 13 دن یا 17 دن دے بعد ایک ٹبے دے نال بیٹھی ہوئی جناب فضا کول ہے سر تے بوسا دے کے اگر غازی دی بہن کیوں پھر رونی ہے رو کیا دیے وطن تو ٹری سا 6 پتر نالن 2 دھیاں نالن مسلم سر دا تاج نالی فضا میری غربت ویکھ ہن مینوں ماں آکھن والا کوئی نہیں رہا. اعظم اللہ اجورنا واجورکم توڑ تک بندے ہائے کرو یار میں باب الحویج دی بہن دی غربت پڑھواں. کیڑا نقصان پڑا اس بی بی دا استاد تھوڑا نقصان ہے چلا جو برداشت کر سکے تو میں نقصان گناواں. 15 رمضان 2 پتر ٹورے سکوفے جڑے عید دن چاچا قاتل دیاں منتاں کر کے آدھے نہ مار ساڈیاں بہناں دور بابا نہ مار او میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں یار جڑے بہنی دے بھرا بیٹھے تھوڑے تے واجب ہے کرنا جڑے عید والے دن قاتل نوں آدھے نہ مار ساڈیاں بہناں بابا دور 2 پتر بابے دے 15 رمضان کوفہ ٹر گئے. باقی کتنے بچے بولو 4 بچے 10 محرم کا ایو الہا شبیر دا سیر سجدے وچ معافی دے گئے جتنے سید ہو گئے. میں بڑی کنیز دا پتر للہ مینوں نکرانی دا پتر سمجھ کے معاف کریا جے میرے کولے دے متبادل ہور لفظ کوئی نہیں. شبیر دا سارے سجدے وچ 9 لاکھ دے وچوں ایک حرام زادہ آیا جن نے زلفہ چ ہاتھ پا کے شبیر دے منہ تے تماچا ماریا تے لاہور علی دے پتر خیمیاں دے بوئے تے ویٹے پیاں تے ماں تو ہاتھ چھڑوا کے
دیاں زلفاں چھوڑ دیتیاں دوواں پھلاواں دے امامے لہا دیتے دوواں پھلاواں دیاں مشترکہ زلفاں ایک ہاتھ سے پھڑ کے مجرم بندہ لاہور نہیں ملکا دا جنہوں سمجھ آیا تو اس ماتم نہ کیتا اس زلفاں ہاتھ سے پھڑ کے ایتھوں خنجر بنے خیمیاں دے دار تے ماں کھڑی وے دی کول ماما کھڑا وے دا اینے کٹھیاں دوواں دیاں گردناں جدا کی دیا تے خیمے والے پاسے سدیا پتراں دے سر تڑپ دے پیار تے ماں رو کے پیا دی انشاءاللہ حسین بچ میں بسم اللہ کرام میں تیرا انتظار کھڑا کرنا نا اگلے بھی بندے نہیں جتنی تک پنڈال نہ ہوئے اور کراچا چتھیاں دا کچ ہوئی اور تیریاں تھیاں دے لیک چلی ہوئے تو مامے تو 10 محرم میں جگہ دے قربان ہوئے باقی کتنے بچے بولو 2 بچے بھی ہو جدو کہ جمعہ میں آتا جڑے ذکری رمز جان دے رونا واسطے شبیر دا سجدہ مک گیا تے 9 لاکھ حسین دی بھین دے خیمے تے اکبر دا فاتحہ پڑھن آ گیا نہیں سمجھ آئی نہیں سمجھ آئی میں کیا کہ اوریان پڑھن تا تو روئے گا اے جڑے فاتحہ پڑھن آئے بالکل اوے آئے ہن جویں مدینے رسول دی دھی دے بوہے تے آئے انہاں دے ہتھاں دے وچ ہی اگ صدقے انہاں ایک ایک کر کے فاتحہ نہیں دیتا علی دیاں دھیاں دے خیمیاں نوں چوگردوں گھیر کے انہاں فاتحہ شروع کی دی ہے چاچا فاتحہ مکی تے قرآن بے غلاف ہو گیا صدقے کیا ضعیفی اور کیا صورت میں صدقے جاواں کوئی گل نہیں یار بندے کو رون دے نہ بھی آوے نا تو پھر بھی کوئی گل نہیں اے تو سوچ ہی رہے ہیں نا ایڈیاں شریفاں لٹ دے کیوں رہے ہیں آئے تو سوچ رہی پہ میں نوکراں جدو لگی نہ خیمیاں نو آگ اے دو میں شہزادیاں ماں بھی ہوں گے میریاں بہناں شاید میرے ویر تے بزرگ رو تھا کسی کا پتر کسی کا بھیرا ہاں پتر بھیرا سمجھ کے میرے پاس رکھو میں ایک جملہ آتا تے اسی ہائے ضرور کریا جے ماں دا پتر مر جائے نا اللہ نہ کرے کسی ماں دا پتر مرے اگر مر جائے ماں جا کے قبر تے بٹھا دیو نا پیا کرے پتر دی قبر انہوں دلی طور تے چاچا سکون مل جاتا ہے بھی ہن میرے اس آمنا کوئی نہیں میں شیعہ بندے دی ہائے ممبر تک سننا چاہنا جیڑا شیعہ بندہ ہے سنی بندہ جیڑا ہے ثواب وچ شامل رہے شیعہ بندے دی یار ہائے میں ممبر تک سننا چاہنا مویا پتر ماواں برداشت کر جاندی ہیں پنڈی والے اللہ نہ کرے کسے ماں دا پتر کھڑی جاوے ماں دا پتر کھڑی جاوے مینوں مولا دی قسم ہے 20 سال دے بعد جو قتل باب ہوئے بوہا کھڑ کے سارے دے جان تو پہلے اوہ ماں جاندی ہے متا میرا رولیا آ گیا ہوئے جتھے بھیڑ وے دیئے اوتھے رک کے پترانو تلاش کرن دی کوشش کر دیئے مینوں آج دے دن دی قسم عباس دی بہن کربلا تو شام شام تو مدینہ مدینہ تو کربلا تے کربلا تو لاہور آمن تک جتھے بھیڑ ویکھیا رک جایا متا میری جوڑی لبدی یار تیرے گریے دی آواز نہیں کہ پالوی صاحب قبلہ ملائکہ دے رون دی آواز میں شامل میں صدقے جاواں ایڈی گرمی ہے ایڈی لمبی مجلس کے بعد یار تھوڑا ہائے کر دے بنا بھی عظیم بات میں صدقے دیاں کتنیاں کون کوئی مہربانی 2 جتنا ساگ ہوئے اتنا ہی سیک ہو رہا ہے نا میں نے جوڑی لبدی آپ مر گئی تے پتر نہ لبھے
کہ چاچا اس تو ایک دکھا جملہ آکھاں ایک جملہ میں آکھاں ہو سکتا میرے اتھی چھڑنا پہ جائے جو تسی گریے دا مقام بنا لے خیر عزدار ان بادشاہ جو نہیں تھی میں کسی نے روک نہیں سکتا انہوں نے جتھے دل آنگا اتھے آکے بیٹھ تسی میرے لئے پاس دیکھا جے یار ہو سکتا جیڑے آنگے پہن بطول نو انہوں دی ہنجو دی لوڑ ہو لے میں انہوں نے جھلکتا دے وہاں تو پردے جو میرے تے نراز ہو کے ٹور جائے اے بادشاہ جے ذکر جتھے مرضی کوئی آگے بیٹھ جتھے مرضی کوئی سنے عبرت دے کٹھے دی کہانی ہے کائنات دے جڑا نواب مرے نو دی پھوڑی ایک جگہ تے ہوندی ہے رب جانے کیسا غریب حسین جن دی پھوڑی بوہے بوہے تے پنڈ پنڈ گلی گلی محلے محلے تے یار پھوڑیاں بچھنا پھوڑیاں تے وارث صرف اپنیاں پھوڑیاں تے آ کے باندھن اور شکر ادا کریا کرو جڑے حسین دی پھوڑی بچھاندے ہو تسی پھوڑی بچھا کے فارغ ہوندے ہو تے تروٹیاں پسلیاں لی تھوڑی مہمان آ رہے کہ جاما حسن کے جاما علی دی میں بسم اللہ کرا علی دی دی شام علی بھی تھوڑی مہمان آ بندی ہے میں سب کے جاما شام غریباں جدوں آگ پہنچ گئی نا یا ایک استادی اکثر بندے نا ذاکر اکثر ایک گل کر دیں یار اسی تک کربلا بنا دیتی کسے گھر چار لاشاں آ جان کہ کبلا لوگ آنے یار ادھر نہ جائے کہ انہوں نے گھر تک کربلا بنا دیتی میں نہیں پتا تسی سمجھو گے کہ نہیں ذاکر تھانو روز اگر یار اتنا رو بھی کربلا بن جائے یہ مطلب ہے کربلا بن سکتی ہے پر مینوں رویندی یا گل ہے شام غریباں ہے کبھی کسی نے آکھیا بھی شام غریبہ مر گئی ہے ان دی ونڈ کر کے میں چاچا دساں دے مجمع نو دساں کربلا اوے جندے چ علی دے پتر گھس گئے شام غریبہ اوے جندے چ بطول دیاں دھیاں گھس گئے ہائے ہائے سارے بندیاں میں یار گل نہیں سمجھی میں نوکر چاچا لے میں پھر جملہ ہونا تھوں میں اپنے دعوے دی دلیل تے دیواں خیمے دی آگ بجھ گئی دھواں جلو پھٹ گیا نا اس لئے جناب فضا دن میں دیکھیا ہے کہ لاہور علی ایک ٹبے دنال ہے کہ نہ چپ کر کے روی تھی حیران ہو آدھی میں کول آئی میں کہا جنہیں پتر کوفے گئے یو یاد میں آدھی آدھی فضا بھلوے نہیں پہ پر روئے نہیں ہو گیا جنہیں ہوئے مامے تو قربان ہوئے نا انہوں نے شہادت روائے بھلوے ہو بھی نہیں پہ پر روئے دی کوئی ہو گیا لے میں نوے کھیا لے فضا روئے دی ہو گیا لے اچھا غازی دی بھین اے جڑے ہونے تیرے تو نکھر گئے اے تینوں رو آ رہے ہیں فرمایا بھول دے نہیں پہ پر روئے دی ہو گیا لے مقتل چنا ہوئے جملہ کتاب چنا ہوئے قبلہ تے میرا گرے پان پھڑ کے منو ہونے میں پر دلہا دیو بزرگ بیٹھے میری مجلس حق بڑھ دے تھوڑا پڑھے لکھے بندے بھائی اختر بلا تو خود ایک پڑھا لکھا بندے میری مجلس تشریف فرماؤ لوگ میں ایک جملہ آکھوں رو کیا دیئے فضا پتران دی خیر ہے میں نو دھی نہیں پھر نہیں سمجھ رہی تو تھک گئے ہو تو میں چھوڑ دے وہاں یار زبردستی دی عبادت نہیں ہوندی تھک گئے ہو تو میں دوستوں میں چھاڑ دے وہاں میں تھوڑی محبت سے پڑھی جا رہا ہوں فرمایا میں نو دھی نہیں پھر دی علی دی تھی اکبر دی ماں یتیم قاسم دی ماں ذرا ساریہ ہو رہے آؤ نا مسلم دی تھی آتے کا نہیں ملب دی آؤ نظر آؤ رہے آؤ اگے تلاش تو اوکھا سکینہ نو لب کے آیا ہے آؤ نا آج لبھیے اس کی تھی نو ساریاں بیبیاں مطلع چطور پیاں میں نہیں پتا کی حالت بنے گی اس کا اس پنڈال دی جملہ میں آتھوں آئے جڑے پلوتے نماتم تے ہر بندے دی اکبر نامے لو جملہ میں آتھوں بیبیاں ٹردیاں پئیں لبدیاں پئیں ٹردیاں پئیں پنڈیاں لبدیاں پئیں اچانک جناب فضا دی آواز ہے علی دی تھی اچھا نہ بولیا جے میں نو لب گئی ہے مگر ہے سوچی ہے میں نو لب گئی ہے مگر ہے سوچی ہے جو بندہ معافی منگے علمالے تو جڑا نوکر بھی علمالے دا ہویا تے ہون دا ہاتھ سی
जेड़े पासों चांदियां हन धी बिखरदी जाती है, जेड़े पासों चांदियां हन धी बिखरदी जाती है। मकतल दो मुंह करके रो के आदिए हुसैन तू कासिम चा लिया, मैं धी नू किवें चावां। कासिम इस काबिल हा भी ओनू चा लेंदे, मैं धी नू अली दी धी दा नुकसान ललचाई निगाह चेहरे में देख चलो यार ग्रहण करते हैं, जिंदगी का पता कोई नहीं। कल इंशाअल्लाह तो दिया अपनी तरह सा जिवे हुक्म होया मैं तमीम च दसा। इस दो पुत्रों के दुख थोड़ा सुना देना जेडे बाबे दे बाद कूफे दियां गलियां च फिरदे। ना अच्छा चलो भाई साहब हुसैन शाह दे जुमला था दर्जा बुलंद किबला साहब दे वाले दो पुत्रां नु नाल ला के जनाब मुस्लिम काजी शुरा ते कोई ते आगे देखो बाप की तरफ लगे मेरे पुत्रां नु अमान च दे आदे तेरे पुत्रां नु अमान नहीं दे सकता, इतने जियाद मेरा घर जलावेगा, मेरे पुत्रां नु कत्ल कर देगा तो मेनू पुत्र बड़े प्यारे, मैं तेरे पुत्रां नु पनाह नहीं दे सकता। जनाब मुस्लिम रोंदे रोंदे कूफे दी गली दी मिट्टी ते बह गए ते रो के आखन लगे काजी तेनू वतन ते प्यारे मैनू परदेस विच प्यारे। हाय हाय तेनू वतन ते प्यारे मैनू परदेस विच प्यारे कोई नहीं, थोड़ी देर में पुत्रां नू अमान से। अच्छा चलिए जी घर दरवाजा खोल, मेरे पुत्रां नू खड़ा चक्कर अंदर दरवाजा ते कर बंद। दरवाजे की ना पीले की चौकीदार नहीं, जदों मैं वो गली का मोड़ मुड़ जावां फिर मेरे पुत्रां नू छोड़। बड़ा अमीर बंदा है, औलाद वाला बंदा यार है नहीं की दिए सदर दे, फिर मेरे पुत्रां नू छोड़ दे भी इन्हां दी किस्मत है जिंदे मां नू मिलन या ना मिलन। ए आदम इतना भी नहीं कर सकता। नाज़िम दी सारी जिंदगी दी जाकरी चाचा तकड़ी दे एक पल्ले च रखी ते बाबे साबिर शाह दे जुमला एक पल्ले च रखया जे ते नाज़िम दी जाकरी और कद तो वजनी है बाबे साबिर शाह दे जुमला मैनू बड़ा पसंद है। मैं उनका नाम लेके हर साल मजलिस विच पढ़दा। जदों नहीं ना मनिया काजी उस वेले जनाब मुस्लिम कृपा दी शक्ति कला दोनों इते हां दे नाल लाया ते काजी वाले पासे वेख के आखन लगे मेरे पुत्रां नू पनाह देवणी है या नहीं देवणी है, ये तेरी मर्जी की गल है, मेरे पुत्रां दे मुंह ते जवाब ते ना देना। नहीं समझे पुत्रां दे मुंह आसमान दे मुंह करके आ जा मेरा अल्लाह मेरे पुत्रां ते नींदर गा लिखा। पुत्रां नू नींदर आ गई। कूफे दी एक गली जेड़ी बन गई आम राह गुजरदा उस दे कोने च दोवें पुत्रां नू समा के वड्डे का हाथ जाके छोटे दे सीने ते रख के जनाबे मुस्लिम टुर पे। ये जुमला भी बाबे साबिर शाह दे मैं बिस्मिल्लाह करा वीरों औलाद वाला बंदा हुण जरूर हाय करेगा। मैं मंग पिन के आया, मैं मुसैयब उस मकाम ते तुहाडी दुआ दा सदका पिछले साल ए जुमला मैं शहजादियां दी कब्रां ते आख्या ते 17 मातमियां आपदे मुंह फाड़ लैन। ए जेड़ा फासला है ना समावन दी जा और वो गली दा मोड़ जिथों मुड़ना हा वीरों वो बढ़दा हा 25 कदम। कितना 25 कदम। मैं बाबे साबिर हुसैन शाह को इंजी सुनिया चार में उस्ताद वाले जलसे ते पहाड़ पर पढ़ते पयन क्यों मैं इंजी पढ़िया भी पुत्रां नू समा के टुरिया 25 कदम मुस्लिम ते मुड़ के 200 बार लिखिया। बड़ा अमीर है यार बंदा, बड़ा अमीर है चाचा बंदा जदी है। इहो दी जगह च कोई वतन ते पुत्रां नू कलिया नहीं छड़दा, मुस्लिम परदेस छोड़। चलो और करीब ले आवा जिंदगी दी आखिरी रात ना कातिल दे घर गुजारी। चल तेरी अख नू होर इंतजार न करावां, मैं होर नेड़े ले आवां। सैयद ते यतीम समझ के इन्हें थम्मे दे नाल 2 बिस्तर बना देते। जेड़े नहीं जिन्होंने कभी थम्मे नाल बिस्तर लगे देखे जो आया साल लैके शहजादियां दे दरबार
ایک سپاہی نے پوچھا وہ حرامیہ کنا مارے مسلم دے یتیماں نے اس حرام دا گل کیتی مولا دی قسم قیامت تک شیعہ دے جگر تے نستر چلنے ایک کمینہ ابن کمینہ دے ماریا میں کتنا مینوں نہیں پتا جدو صبح ہوئی ہے میرے ہاتھ پھٹ گیا اللہ ویرن تھوڑی جی آواز دے بھی تھوڑی جی آواز میں 1.5 منٹ پڑھنا بس مالک رضی اللہ شہزادیاں مہمان سمجھ کے دریا دی سیر تے لے کے ٹر گیا تھک گیا آپ چاچے بہ گئے گھوڑے تے شہزادیاں دی سواری اتھوں بنایا جت ماں کمیاں دیندی ہے ایک جملہ میں تھوں میں نہیں پتا کتنے بندے ہے کر گئے جدو اندے ہاتھ تھک جاندے نا اس نے گھوڑا روکدا ہا تے اپنے ہاتھاں نوں ملدا ہا تیز ہوا چلے آنا تے کنڈلاں والے وال شہزادیاں دے زمین تے کھان لگ گئے پنڈی آلیوں دریا تلے آئے آدھے چولے لہو تھوڑیاں بسدی اکھیں دی قسم وڈا بھرا چولا لہیں دے چھوٹا کہیں لے بھرا دو دے دے کہیں لے را دو دے دے چھوٹے تو چاچا چولا نہیں پیا لہنگا ہے سہرام دے تماچا مارے چھوٹا مٹی تے آ جھڑے وڈا بھرا چھوٹے نو چاہ کے چھوٹے پہلے جھکائے میں نمار میرے پیوان دی جائے اے چھوٹے نمار لگے وڈے گردن جھکائی دے نمار میرے پترا دی جائے آدھے ماں ٹر دے ویلے میں نو پار تھا تو بھینا نو نصیبوں میں آدھے ماں ٹر دے ویلے پار تھا دی دیا ہے چھوٹے نو دور کی کیسا وڈے سار جھکائے حرام زادے تلوار ماریے سارے ایک پاسے لاش رک گئی کمینہ آدھے علی بات جدو میں واپس آیا خون موجود ہے نہ چھوٹا